فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا، تانوں چاہیے کہ اللہ دے اس فضل تے اللہ دی رحمت دے اتے تسی خوش ہو جاؤ۔ اے قرآن دی جڑی آیت ہے، اس آیت دا سیاق و سباق دیکھیا جائے تے جس چیز دے اتے اللہ سانو خوش ہون دا کہہ رہے نے، ادھے تو مراد قرآن مجید ہے، اور اکثر مفسرین دا نظریہ یہ ہوئی ہے کہ ادھے تو مراد قرآن مجید ہے، کیونکہ ادھے تو پچھلی آیت دے اندر اللہ نے قرآن دیاں 4 صفتاں بیان کیتیاں۔ ادھے تو پچھلی آیت دے اندر اللہ نے فرمایا کہ یہ جڑا قرآن ہے یہ تواڈے انساناں دے واسطے واضح و نصیحت ہے۔ دوسری قرآن دی صفت اللہ نے بیان کی تھی کہ ادھے اندر تواڈے واسطے شفا ہے، اور ادھے تو بعد اللہ نے فرمایا کہ ہدم و رحمہ، اے قرآن تواڈے واسطے اللہ نے ہدایت بھی بنایا ہے تے اے قرآن تواڈے واسطے رحمت بھی ہے۔ اگرچہ کچھ مفسرین دا یہ بھی نظریہ ہے کہ ادھے تو مراد اللہ احکام الحاکمین نے جڑیاں جنت دیاں نعمتاں عطا کرنیاں نے او انہاں تو مراد ہے، اور جدید جڑے محققین نے انہاں دے اندروں کچھ دا یہ بھی نظریہ ہے کہ ادھے تو پیغمبر علیہ السلام دی پیدائش مراد ہے۔ لیکن سمجھن والی ایک چھوٹی جی گل ہے، اگر بندہ سمجھ لوے تو بندے نو فائدہ بڑا ہوئے گا کہ اللہ نے اس قرآن دی آیت دے اندر خوشی مناؤن دا نہیں آکھیا، بلکہ اللہ نے ہر انسان نو خوش ہون دا آکھیا ہے کہ ہر بندہ خوش ہو جائے، مسرت تے خوشی محسوس کرے، نہ کہ اللہ نے یہ آکھیا کہ تسی بھنگڑے پاؤنے شروع کر دیو تے خوشیاں مناؤنیاں شروع کر دو۔ دوسری چیز کہ اس قرآن دی آیت دا مفہوم عام ہے، کسے ایک دن تے مہینے دے نال خاص نہیں گا، بلکہ پورے سال دی ہر ایک گھڑی دے اندر اللہ دی اس نعمت دے اتے مومن نو مسلمان نو خوش ہونا چاہیدا ہے، نہ کہ سال دے کسے ایک مہینے یا ایک دن دے اندر اپنی غیر شرعی خوشی جڑی ہے او دا اظہار کر کے تے سمجھ لوے کہ میں سب کچھ کر چکیا ہوں۔ پہلی چیز تے اتھو یہ پتہ چلیا کہ اللہ نے آکھیا کہ خوش ہو جاؤ۔ خوشی مناونی کیویں آ؟ مومن دا خوشی دے اندر کردار کیویں دا ہونا چاہیے، مومن نو خوشی کیویں کرنی چاہیے، اللہ نے ایدہ بھی طور طریقہ قرآن و سنت دے اندر سمجھایا ہے۔ اللہ نے شتر بے مہار نہیں سانو چھڑ دیتا کہ جو کچھ مرضی اسی دنیا دے اتے کر دے پھریے۔ خوشی جڑا مومن مناوندا ہے او دا کردار کی ہوندا ہے کہ اللہ جدوں انہوں خوشی دیندا ہے تے مومن اللہ دا شکر ادا کردا ہے۔ حدیث دے اندر موجود ہے، صحیح مسلم دی حدیث ہے، پیغمبر علیہ السلام نے فرمایا عجباً لامر المؤمن، مومن دا جڑا معاملہ ہے یہ بڑا عجیب و غریب معاملہ ہے، ان امرہ کلہ خیر، یہ ہر معاملے دے اندر ہی بلائی تے خیر ہے، وَلَيْسَ ذَلِكَ لِأَحَدٍ إِلَّا لِلْمُؤْمِنِ، یہ فائدہ صرف مومن نو کسے ہور نو نہیں، ان اصابتہ سراء شکر، اگر مومن نو اللہ خوشی دیندا ہے تے مومن او دے اتے تکبر نہیں کردا، اتروندا نہیں، بلکہ شاکارہ فوری طور تے اللہ دا شکر ادا کردا ہے۔ وَإِنْ أَصَابَتْهُ ضَرَّا، اگر مومن نو کوئی تنگی تکلیف مصیبت پہنچ جائے تے صبر،
او دے اتے مومن صبر کردا ہے فکان خیر لہو جڑا صبر کرنا او دے واسطے خیر بلائی تے نیکی دا سبب بن جاتا ہے۔ پیغمبر علیہ السلام دے کولوں جدوں کوئی خوشی دا موقع ہوندا تے محبوب کی کردے سن؟ سنن ابن ماجہ دی حدیث ہے، حضرت ابو بکرہ رضی اللہ عنہ بیان کردے نے کہ پیغمبر علیہ السلام دے کولوں اذا اتاہ امر جدوں کوئی ایویں دا معاملہ آ جاندا کہ یسر ہو جدے نال محبوب خوش ہو جاندے سن، او بشر بہ یا محبوب نو کسے چیز دی بشارت دیتی جاندی، خوشخبری سنائی جاندی، خر ساجدہ پیغمبر علیہ السلام فوری طور تے سجدے دی حالت دے اندر گر جاندے سن، اللہ دے اگے سجدہ کرنا شروع کر دیندے سن، شکرا للہ تبارک و تعالی اللہ دا شکر ادا کرن دے واسطے۔ گویا کہ مومن نو خوشی مناؤن دا انداز جڑا ہے پیغمبر علیہ السلام نے دسیا کہ مومن جدو تو خوش ہوئیں تے تیری خوشی دا انداز کی ہوئے تو اللہ دا شکر ادا کر، شکر اللہ وال رجوع کر کے اللہ دی عبادت دے اندر زیادہ بڑھ کے اللہ دے اگے سجدہ ریز ہو کے تو اللہ دا شکر ادا کرنا، نہ کہ گلیاں بازاراں دے اندر نکل کے پیغمبر علیہ السلام نو اوویں دیاں آوازاں دے کے جیویں دیاں آوازاں دین تو رب نے قرآن دے اندر منع کیتا ہے، اوویں دیاں آوازاں دے کے کتے محبوب دا اس خوشی دے اندر تماشا نہ بنا بیٹھی۔ اللہ دی طرف بندے نو رجوع کرنا چاہیے ہے جدو اللہ خوشی عطا کرے۔ اللہ احکم الحاکمین نے پیغمبر علیہ السلام نو قرآن دے اندر فرمایا انا اعطیناک الکوثر، محبوب اسی تانوں حوض کوثر عطا کر دیتی ہے، اے جنت دی نہر تانوں مل چکی ہے۔ ہن ایدا اے نہیں مطلب کہ محبوب تسی اترونا شروع کر دیو، تسی تکبر کرنا شروع کر دو، بلکہ فصلی لربک وانحر، تسی فوری طور تے اپنے رب وال رجوع کرو، نماز باقاعدگی دے نال پہلے تو زیادہ تے رب دے رستے دے اندر قربانی کرنا شروع کر دو۔ پیغمبر علیہ السلام نو اللہ نے خوشی عطا کی تھی، محبوب نو جس شہر دے اندروں مکے دے اندروں تنگ کر کے مجبور کر کے نکالیا گیا، اسی ہی شہر مکے دے اندر پیغمبر علیہ السلام 8 سال تو بعد فاتحانہ حیثیت دے اندر پیغمبر علیہ السلام مکے دے اندر داخل ہوئے۔ صحیح بخاری دی حدیث ہے، پیغمبر علیہ السلام نے اس خوشی دے موقع دے اتے کی کیتا؟ ام ہانی بیان کر دیا نے ذہبت الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم عام الفتح، جس سال فتح مکہ ہویا میں پیغمبر علیہ السلام دے کول پہنچی، فوجدتہ یغتسل، میں دیکھیا کہ محبوب غسل کر رہے نے، محبوب نہا رہے نے، وفاطمۃ ابنتہ تسترہ، پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ عنہا نے پیغمبر علیہ السلام دے ارد گرد پردہ کیتا ہویا ہے، پردے نو پکڑ کے کھڑیاں نے، فسلمت علیہ، ام ہانی کہندیاں میں جا کے پیغمبر علیہ السلام نو السلام علیکم آکھیا، فقال من ہاذہ، محبوب نے پوچھیا اے کون ہے؟ فقلت انا ام ہانی اے بنت ابی طالب، میں ام ہانی ابو طالب دی بیٹیاں، میں محبوب نو اپنا تعارف کروایا۔ فقال، پیغمبر علیہ السلام نے فرمایا مرحبا بام ہانی، ام ہانی خوش آمدید، تینو مبارک ہوئے۔ فلما فرغ من غسلہ، پیغمبر علیہ السلام غسل کر کے فارغ ہوئے، اللہ نے
ایڈا بڑا خوشی دا موقع دیتا، محبوب نے کی کیتا، قاما فصلی ثمانی رکعات، پیغمبر علیہ السلام نے کھڑے ہو کے 8 رکعات نماز ادا کی تھی۔ خوشی مناؤں دا پیغمبر علیہ السلام نے خود طریقہ دسے کہ اگر تسی خوشی کرنا چاہندے جے، خوشی مناؤنا چاہندے جے، تے خوشی دا انداز ہونا چاہیے کہ اللہ دا شکر ادا کرو، اللہ وال رجوع کرو، نہ کہ ایسے اعمال کرنے شروع کر دو جنہ دے نال اللہ دی ناراضگی نازل ہونا شروع ہو جائے۔ یاد رکھنا خوشی دے موقع دے اتے بے تحاشا بریاں چیزاں نے جنہ تو شریعت نے منع کیتا، روکیا، انہاں دے اندروں 2-3 چیزاں دس کے، کیونکہ وقت بھی ہونا والا جنہ میں کیا سی، 2-3 چیزاں دس کے اپنی گل ختم کر دیں۔ پہلی چیز کہ راستہ بلاک نہیں کرنا چاہیے، راستے بازار سڑکاں جڑیاں اے بند نہیں کرنیاں چاہیے، انہاں دے اتے جلسے جلوس یا بیٹھ کے لوگاں نو تنگ نہیں کرنا چاہیے، کیونکہ پیغمبر علیہ السلام نے راستے نو بند کرن تو، راستے دے اتے بیٹھن تو منع فرمایا ہے۔ صحیح بخاری دی حدیث، محبوب نے فرمایا ایاکم والجلوس علی الطرقات، میرے صحابہ گلیاں بازاراں دے اندر، رستیاں دے اندر، چوکاں دے اندر اپنے آپ نو بیٹھن تو بچایا کرو، رستے مل کے نہ بیٹھیا کرو۔ اگو پیغمبر علیہ السلام دے اصحاب نے آکھیا محبوب ما لنا بدن، سانو اس جگہ تو بغیر کوئی جگہ نہیں ملتی، چارہ کار کوئی نہیں، انما ہی مجالسنا نتحدث فیہا، اسی بیٹھ کے گفتگو کر دیاں، کلام کر دیاں۔ محبوب نے فرمایا فَإِذَا أَبَيْتُمْ إِلَّا الْمَجَالِسَ، اگر تسی رستے دے اندر بیٹھنا چاہندے جے، یاد رکھنا 4 چیزاں دا خیال رکھو گے، رستے دے اندر نکلنا بیٹھنا تواڈے واسطے درست ٹھیک ہوئے گا۔ اگر 4 چیزاں دا لحاظ نہیں کرو گے تو یاد رکھنا رستے دے اندر نکلن تو اپنے آپ نو بچاؤ۔ 4 چیزاں کیڑیاں؟ محبوب نے فرمایا غض البصر، پہلے نمبر دے اتے راستے دے اندر نظر نو نیواں رکھنا، نظر اٹھا کے غیراں وال نہیں دیکھنا، غیر محرم عورتاں وال نہیں دیکھنا، کسے دے گھر دے اندر نہیں دیکھنا۔ غض البصر پہلی چیز اپنی نظر نو نیواں کرنا، وکف الاذی دوسری چیز اگر راستے دے اندر لوگاں نو تکلیف دین والی کوئی چیز ہے تے انہوں راستے چو دور کرنا ہے، اے نہیں کہ خود لوگاں دے واسطے تکلیف تے مصیبت دا سبب بن جانا ہے، بلکہ راستے دے اندروں چیز نو دور کرنا ہے۔ ورد السلام، اگر کوئی السلام علیکم کہے او دے سلام دا جواب دینا ہے۔ وَأَمْرٌ بِالْمَعْرُوفِ وَنَحْيٌ عَنِ الْمُنْكَرِ، آخری تے چوتھی چیز اگر بازار دے اندر گلی دے اندر کوئی بھی برا کم ہوندہ نظر آئے او دے تو لوگاں نو منع کرنا ہے اور لوگاں نو نیکی دا آرڈر تے حکم دینا ہے۔ اگر ایک کر سکتے جے رستے دے اندر بیٹھ جاؤ، مجلس لگا کے بیٹھ جاؤ، جلوس لے کے بیٹھ جاؤ، اگر اے نہیں کر سکتے تے رستے دے اندر نکلنا بیٹھنا کسی بھی انسان دے واسطے حلال تے جائز نہیں۔ اگلی چیز پیغمبر علیہ السلام نے خوشی دے موقع دے ہوتے موسیقی تو منع کیتا، گانے تو منع کیتا، کیونکہ قرآن دے اندر اللہ نے انہوں لہو الحدیث آکھیا، اور ہر مفسر نے لہو الحدیث دا مفہوم تے معنی اے بیان کیتا کہ ایدے تو مراد آلات موسیقی نے، چاہے جس طرح دے مرضی نے، چاہے کوئی ٹولے واجائے بانسری ہے، کوئی بھی آلہ موسیقی ہے، او دے تو منع کیتا گیا، او دے تو روکیا گیا، انہوں شیطانی عمل قرار دیتا گیا۔ پیغمبر علیہ السلام دی جامع ترمذی دے اندر حدیث موجود ہے
حیرانگی اس بات دی ہے دین دا نام خوشی دا نام لے کے اسی پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے زبان دے اندروں بول بھی کڈیے نالے موسیقی بھی چلائیے واجے بھی چلن ناچ گانا بھی ہوئے، اے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال محبت نہیں بلکہ محبوب دے فرامین دی توہین ہے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی فی ہذہ الامہ، میری اس امت دے اندر جڑے اپنے آپ نو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت کہندے نے، محبوب نے فرمایا خزفن لوگاں نو زمین دے اندر دنسایا جائے گا، و مسخن لوگاں دے چہرے مسخ کیتے جان گے، و قذفن انہاں دے اوتے آسمان تو پتھراں دی بارش برسائی جائے گی۔ فقال رجل من المسلمین، پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اصحاب دے اندروں کسی نے پوچھیا سوال کیتا محبوب کدوں اے ہوئے گا، ومتا ذاکا کدوں اللہ دے اے عذاب آن گے؟ فرمایا اذا ظہرت الکائنات، جدوں گانے گون والیاں عورتاں عام ہو جان گی، گانا عام ہو جائے گا، والمعازف آلات موسیقی عام ہو جان گے، حتیٰ کہ دینی محفلوں دے اندر آلات موسیقی آ جان گے۔ دینی محفل دے اندر آلات موسیقی دے آن دا مطلب کی ہے کہ اے چیز حلال اور جائز ہو چکی ہے۔ فرمایا وَشُرِبَتِ الْخُمُورِ، سرے عام شراباں پیتیاں جان گیاں، جدوں اے رب دی زمین دے اتے تین جرم ہون گے اللہ اے تین قسم دے عذاب مسلط کر دے گا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحیح الجامع دی حدیث ہے وَإِنَّمَا نُحِيتُ عَنْ صَوْتَيْنِ أَحْمَقَيْنِ فَاسِقَيْنِ، اللہ نے منو دو آوازاں تو منع کر دیتا ہے جڑیاں گندیاں بریاں نافرمانی والیاں آوازاں نے۔ او کیڑیاں دو آوازاں نے؟ فرمایا لہوم و لعب و مزامیر الشیطان، کہ اللہ نعمت عطا کرے، اللہ خوشی دے، خوشی دے موقع دے اتے بندہ بانسریاں باجے ایویں دیاں چیزاں بجا کے اپنی خوشی دا اظہار کرنا شروع کر دے، اے ایویں دی آواز جے جنوں محبوب نے گندی تے فاسق تے فاجر قرار دیتا۔ دوسرے نمبر دے اتے محبوب نے فرمایا وَصَوْتٌ عِنْدَ مُصِیبَةٍ، تنگی آ گئی، تکلیف آ گئی، مصیبت آ گئی، واویلا کرنا شروع کر دیتا، رونا پٹنا شروع کر دیتا، خمشو وجوہن چہرے دے اتے ناخن مارنا شروع کر دیتے، وشقو جیوبن گریبان پھاڑنا شروع کر دیتا، ورنتن زمانہ جہلیت والیاں زبان چوں آوازاں نکالنیاں شروع کر دیتیاں۔ محبوب نے فرمایا اے دونے آوازاں دنیا دے اتے کائنات دے اندر سب تو گندیاں تے بریاں آوازاں۔ خوشی دے موقع دے اتے رزق کرن تو رزق منع کیتا جے، ناچ تو منع کیتا کہ نچ کے خوشی نہیں مناونی چاہیے دی، رقص کر کے خوشی نہیں مناونی چاہیے دی۔ علامہ ابن جوزی رحمہ اللہ نے اپنی کتاب دے اندر فرمایا وَقَدْ انعقد اجماع العلماء، علماء دا اس گل دے اتے اجماع ہو چکیا ہے انا من ادعى الرقص قربۃ الی اللہ تعالی، کہ جڑے بندے دا اے دعویٰ ہے کہ نچنا رقص کرنا اے بندے نو رب دے قریب کر دیندا جے، فرمایا فقد کفر، سمجھ لو او بندہ رب دی زمین دے اوتے کافر دی شکل دے اندر جے۔ علامہ احمد طحاوی حنفی رحمہ اللہ نے اپنی کتاب طحاویہ دے حاشیے دے اندر اس بات نو نقل کیتا وَأَمَّا الرَّقْصُ، رقص کرنا، نچنا، وَالتَّصْفِيقُ، تالیاں بجانا، تالیاں ہتھاں دے اتے ہتھ مارنا، وَالصَّرِيخ، شور کرنا، شور مچانا، وَضَرْبِ الْأَوْتَارِ،
والزجی چیخو پکار کرنا بگل بجانا اے ایویں دے آلات جے الذی یفعلہ بعض من یدعی التصوف اے انہاں لوگاں دا طریقہ کار جے جڑے تصوف نو اختیار کر چکے نے او سمجھدے نے کہ انہاں چیزاں دے نال رب دا قرب ملدا ہے جبکہ فإنہ حرام بالاجماع علماء دا امت دے علماء دا اس بات دے اوتے اجماع ہو چکیا ہے کہ اے رقص کرنا ایویں دیاں آوازاں نکالنا اور ایویں خوشی منانا اے حرام جے کیونکہ فإنہا زی الکفار ایک کافراں دی عادت تے طریقہ کار ہے اے مومناں دی عادت تے طریقہ نہیں۔ قرآن اور سنت نے اگر اللہ دے قرآن نے خوش ہوندہ دسیا ہے تے قرآن دے اندر اور سنت دے اندر خوشی مناؤندہ رب نے طریقہ بھی دسیا ہے۔ رب دے محبوب نے سمجھایا ہے کہ خوشی کرنی ہے تے کیویں کرنی ہے، خوشی دے اندر کنوں یاد رکھنا ہے، کس چیز دے اندر زیادہ بڑھنا ہے۔ اگر رب نے خوشی دا آکھیا خوش ہوندہ، اگر رب دے رسول دے طریقے دے مطابق خوشی کیتی جائے گی، خوش ہویا جائے گا، او دا اجر بھی ملے گا، ثواب بھی ملے گا، بدلہ بھی ملے گا۔ اگر قرآن و سنت تو ہٹ کے خوشی منائی جائے گی جے میں ساڈے معاشرے دے اندر منائی جاندی ہے، یاد رکھنا او دا اجر ثواب بدلہ نہیں ملے گا، بلکہ الٹا او چیز انسان دے واسطے وبال اور جہنم دی اگ دا سبب بن جائے گی۔ اللہ دے کولو دعا ہے کہ جو سنیا سنایا اللہ او دے اتے سانو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔